45,000 محمد صدیق، 90,000 سیف اللہ۔ ایہدا کی کرنا آ؟ او زین۔ ہاں جی۔ ایدھر آئے نا ذرا۔ ہاں جی۔ گجراتیاں دا مال پہنچایا کہ نہیں پہنچایا؟ استاد جی، پہنچا دیندے مال۔ کدوں پہنچا دیندے؟ اک اپنا ایہہ آؤنا سیگا مال، تے اوہ جدوں آئے گا فیر میں اگے پہنچا داں گا۔ جدوں آؤن دا مقصد کی اے؟ ہر گل نوں ایزی لیندے او تسی، ہر گل نوں ایزی لے رہے او۔ جدوں توں جو کہیا سی کہ 12 وجے مال آؤنا آ، تے ہن تے 3 وج گئے۔ اوہ کوئی نہیں، اوہ میں اوہنوں فون کر کے کہیا سیگا، تے اوہ کہندے مال آؤندا تہاڈا تے اسی پہنچا دیندے آں۔ پہنچا دیندے آں۔ آ پھڑ، لکھ ایتھے۔ جنہاں نال کمٹمنٹ کرنی اے نا، ہاں جی۔ اوہناں نال دو نمبر نہیں کرنی۔ اچھا جی۔ کیونکہ مہربان اینڈ کو والیاں دا ناں آ۔ اسی ساری زندگی معیار نال کم کیتا آ، ٹھیک اے، تے ایمانداری اور دیانتداری نال کیتا۔ بے شک جی۔ ایہدا مقصد ایہہ نہیں ہوندا کہ کم چل جاؤ تے کم دے وچ بے غوری کرو۔ اچھا جی۔ ایہہ نام کماؤن واسطے، اپنے آپ نوں برقرار رکھن واسطے اک ٹائم لگدا۔ اچھا جی۔ سمجھ لگی کہ نہیں؟ سیالکوٹ والیاں دے لکھ، اوہناں دا چاول لکھ، تن گڈیاں آؤنیاں اوہناں نے سیالکوٹ والیاں دیاں۔ تن گڈیاں۔ اوہ چاول جنا وی اے نا، اوہ سارا گودام دے وچ لہواؤنا تسی، ٹھیک اے کہ نہیں؟ ہاں، تے دوسری گل آ کہ گوجرانوالے والیاں نوں وی کہہ دیو، اوہناں نوں کہو رات نوں اوہناں جدوں نکلنا آ، بارشاں دے موسم آ، تے اتے لفافہ لفوفا شاپر چڑھا کے آؤن، تاکہ مال خراب نہ ہووے۔ ایہہ نہ ہووے چاول سارا بیڑا غرق ہو جاوے۔ اچھا جی۔ ہاں۔ تے تن گڈیاں سیالکوٹ توں؟ ہاں، سارا مال جیہڑا گودام چ لہواؤنا۔ اچھا۔ باقی میں شفیع نوں پچھدا کی کہندا اے۔ السلام علیکم۔ ہاں جی حاجی صاحب، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ہاں جی، مہربان اینڈ کو توں بول رہے جی، عمران بول رہیا۔ اچھا، تہاڈے نال گل کرنی سی کہ مال دا نا الاما آؤن لگ پیا ہن۔ آہ پچھلی گڈی جیہڑی آئی اے نا، بڑا سلابیا جیہا کم سی۔ تہاڈی مہربانی آ، ایہناں نوں ذرا اچھے طریقے نال پیکنگ کر کے بھیجیا کرو۔ اتوں نا بارشاں پے رہیاں آ، تے ایہدے اتے کوشش کرو وی ایہدے اتے نا شاپر شوپر کوئی موٹا ہووے، جیہدے وچ مال جیہڑا نا، اوہ نہ خراب ہووے۔ دو بوریاں وی گھٹ سی ایہناں دیاں۔ تے دو بوریاں تہاڈیاں گھٹ سی۔ اوہ تاں منڈے نے گن لئیاں آ، نہیں تے میرے تے ذہن چ وی نہیں رہنا۔ تے جنا مال لکھیے نا، اونا سانوں بھیجیا کرو۔ اگر گھٹاؤنا ہوندا نا، تے سانوں فون کر دیا کرو وی اینیاں بوریاں گھٹ آ۔ چلو، میں انتظار کراں گا جی۔ کل 4 وجے، کل 4 وجے آؤنا وی گڈیاں آؤنیاں، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں، میں ہن وی انتظار کر رہیا سی، گڈی اک آ رہی اے، بلکہ آ گئی آ۔ آ گئی، آ گئی۔ میں کردا تہانوں حاجی صاحب فون، میں کردا۔ اوئے زین، جا گڈی آ گئی اے مال والی۔ ہاں، آ گئی اے باہر۔ نگ گن لویں، ٹھیک اے کہ نہیں، کنے آ؟ اندر ہی سٹا لواں سارا؟ بیٹا، پہلاں گن لا نا، اندر فیر کر لویں۔ نگ گن لویں کنے آ، ٹھیک اے کہ نہیں؟ آ کے مینوں لکھا کہ کنے آئے آ۔ ٹھیک اے، ایہہ گجراتیاں دی گڈی آ، دھیان رکھیں ذرا۔ عمران صاحب دا گودام؟ ہاں جی، ایہہ گودام ایہہ اے عمران صاحب۔ تے بیٹھے؟ بیٹھے نیں، سامنے آیو۔ آیو، آیو جی، آیو۔ حاجی صاحب، حاجی صاحب، آئے نیں مال لے کے۔ السلام علیکم جی۔ وعلیکم عمران صاحب۔ کی حال، ٹھیک ٹھاک او؟ ہاں جی، حاجی صاحب۔ سب خیر؟ ہاں جی، میں ٹھیک ہاں۔ تسی؟ کی گل اے، اینی دیر لا تی؟ اوئے منڈیا۔ ہاں جی۔ جا چاہ لیا کے ایہناں نوں وی پلا، نالے میرے لئی وی لے کے آ۔ ٹھیک ہو گیا۔ بھائی صاحب، دیر ایس لئی لگ گئی، پورا علاقہ تہانوں پتہ فیر لنگھ کے آؤنا۔ ہاں، اوہ رش وی بہت اج کل۔ لیکن تسی ایداں کریا کرو، تسی نکلیا کرو سویرے، پہلے ٹائم نکلیا کرو۔ سویرے نکلدا جی میں، اذاناں ٹائم، حاجی صاحب۔ ہاں، اذاناں ٹائم نکلو گے نا، اوہدے وچ ایہہ اے کہ ٹریفک جیہڑی اے نا، تہانوں اوہ رش نہیں اینا ہوئے گا۔ اذاناں ٹائم ہی میں نکلدا ہوندا ڈیلی۔ اچھا۔ ہاں، اوس ٹائم پتہ کی اے، سارے ستے ہوندے آ۔ ہائے ہائے۔ تے اوہ سردی آ، مزدوری، مزدور واسطے وی بڑا ایہہ اے نا۔ حاجی صاحب، نظام بن جاندا۔ او چاہ لے کے آ۔ نہیں، نہیں، حاجی صاحب، رہن دیو، چاہ نہیں پینی۔ چاہ پی لو، پی لو، سردی ہیگی آ تے بارشاں بورشاں پے رہیاں اوتھے؟ ہاں جی حاجی صاحب، میں مال پہلے، اوہ پرسوں تاں مال تھوڑا جیہا بھِجیا وی سی، لیکن آہ جیہڑا میں ذرا ایہہ لو جی چاہ۔ نہیں، آہ ہن دن آ گئے آ، آہ جیہڑے دن آ نا، حاجی صاحب۔ ایہہ ہن بارشاں دے ای آ۔ اچھا۔ سارے۔ نہیں، لیکن حاجی صاحب، رستے چ بارش اک جگہ ہلکی جیہی ہوئی تے اوہ میں ایہنوں چنگی جگہ روک لیا سی۔ تسیں کوشش کریا کرو نا کہ بئی ایہہ ہوندا نہیں شاپر؟ ہاں جی۔ موٹا۔ میں ترپالاں رکھیاں حاجی صاحب۔ ترپالاں دے نال وی ہے نا شاپر ضروری اے۔ اچھا۔ کیونکہ بعض اوقات ہوندی ترپال تے کپڑے دی اے نا۔ ہاں جی۔ کپڑے دی ہوندی اے نا۔ حاجی صاحب، موٹی ترپال میں رکھی۔ آہو، لیکن ایہہ اے کہ بئی اوہ چون لگ پیندی اے۔ ہاں، نہیں، میں شاپر وی رکھے۔ اور اتے تسیں اگر شاپر چڑھاؤ گے نا، مضبوط آ، مال وی بچ جاندا اے۔ ٹھیک اے، تے اتوں بندہ خود وی اے نا، اوہنوں ہوندا اے کہ بئی میرا مال جیہڑا ہاں جی، حاجی صاحب، ہاں۔ باقی کم دے کی حالات جا رہے؟ ٹھیک جا رہے آ؟ ہاں جی حاجی صاحب، بس دعاواں تہاڈیاں، روٹی لبھی جاندی اے۔ اچھا جی، اللہ پاک تہانوں روٹی دیوے۔ گل پتہ کی آ؟ ہاں جی حاجی صاحب۔ کہ جیہو جیہا دور چل گیا نا، ہاں۔ ہن اج دے دور دے وچ روٹی کماؤنی اینی مشکل ہوئی آ، میں تہانوں دس نہیں سکدا۔ ہائے۔ ٹھیک اے۔ حاجی صاحب، گڑ والی بنائی اے۔ ہاں، ہاں۔ گڑ پیندے تسیں؟ میں گڑ شروع توں ای۔ میں ہائے، چنگی بنائی چاہ۔ اچھا، کیہنے بنائی اے؟ ایہہ اپنا منڈا ہیگا آ، اوہ بناؤندا آ تے ہائے، گرم آ چاہ۔ تے کلا ای آیا کہ نال وی کوئی؟ نہیں حاجی صاحب، میں کلا ای پھردا۔ پہلے نال چھوٹا بھرا ہوندا سی نال۔ آ مال اوتھوں لدا دینا ہوندا آ تے باقی تسیں ایتھے لہوا دیندے۔ کوئی نہیں، منڈا ہیگا، لہوا دیندے آ مال وی۔ نہیں، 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 میں آپ ای لاہ لوں گا، کوئی نہیں۔ ہور کوئی کھانا شانا کھادا؟ کھانا شانا نہیں۔ آرام نال، کوئی ایسی گل۔ ہاں، نہیں۔ تے کھانا شانا منگوائیے؟ نا صاحب، مال لاہ لئیے فیر۔ پتہ کی، میں کہندا بئی مال لتھ جاوے پہلے۔ تے ٹھیک دیہاڑی دے رہے آ؟ بس گزارا ہوئی جاندا۔ جتھے جائیدا کوئی نال بھورا۔ ہاں، اسباب مالک نے بنایا ای ہوندا نا کوئی نہ کوئی ایسا۔ ہیلو۔ ہاں جی حاجی صاحب۔ منجی گھڑیسن ڈئے ہوندے آ۔ ہاں جی۔ کوئی چاہ ایداں پی دی ہوندی اے؟ نہیں، میں پی لئی حاجی صاحب، دو گھٹ۔ نہیں، اوہ ایداں نا، آوازدار نہیں نا کری دا۔ ہاں جی۔ او یار، نال دا ستا ہوندا۔ ہاں جی۔ چاہ پی، توں تاں خراٹے مارن ڈیا۔ چاہ پینا سا، گڑ والی۔ پنڈی گڈی لے کے گیا، اینا تھکیا پیا توں۔ سواد آؤن ڈیا سا چاہ۔ سواد ایداں نہ کر بئی اگلے دا سواد آوازدار کر۔ دس، توں تے جیوں جانا کومے دے وچ، مڑ کے مڑدا ای نہیں، سڑکا لاؤن گیا۔ تے میں نا، ایداں نہیں کری دا ہوندا، ادب و آداب ہوندے بہن اٹھن دے۔ او زین۔ ہاں جی حاجی صاحب۔ ایہناں نوں لے کے جا، مال اندر لاہن جاؤ، نالے چاہ پی لو اوتھے نال۔ کی گل کی اے تہانوں؟ ہیں؟ چاہ اچھی اے حاجی صاحب۔ آ چاہ اچھی اے تے اگلے دی کڈھاؤنی اے۔ کیسا بندہ اے یار توں، تار سڑن ڈئی ہوندی اے۔ بس آخری گھٹ رہ گیا حاجی صاحب۔ آخری کاکا، ایہہ ویسے ای آخری مینوں لگن ڈیا جڈا توں لما جانا اے۔ توں تاں چاہ لگدا پیندا نہیں، چاہ لین جانا اے۔ سواد آ حاجی صاحب چاہ۔ لے سواد آ۔ سڑکا لما کر لا فیر۔ اچھا جی، آہ دیکھو حاجی صاحب۔ او ویر، او زین۔ ہاں جی۔ آ جا، اٹھ، اٹھ، اٹھ جا میرے، جا۔ آ مال لہواؤ۔ اچھا جی۔ نالے ریس گھٹا، ٹھیک اے کہ نہیں؟ تے بس، بس ہو گیا۔ او ویر، ہو گیا آ، کیہنوں چاہ دے دتی اے۔ اچھا، میں حاجی صاحب اندر لا دیواں مال؟ جا، لہوا۔ اندر لہوا لواں؟ اندر لا دے تے باہر لا دیو۔ آہ گیٹ کھول ذرا۔ جا جلدی جا۔ چاہ سوادی سی حاجی صاحب۔ کوئی نہیں، جا۔ اوئے اچھا ہو گیا آ ویر، ایڈا سادہ بندہ توں، جیہنوں ایہہ نہیں پتہ بئی چاہ دے وچ ایڈا لما سڑکا نہیں لے ماری دا۔ ڈر سی بئی کتے مسافری نہ ہو جاوے، جڈا لما سڑکا اے۔ تسیں گیٹ کھولو، میں گڈی لے آواں اگے، ہیں؟ چلو، چلو۔ ایتھے لا دیواں میں؟ ہاں، ایتھے لا دیواں۔ چلو بس ٹھیک۔ ایتھے اسیں اپنی ڈیکوریشن لانا، ٹھیک اے؟ بس ٹھیک۔ میں لے کے آیا گڈی۔ بس اوئے نکیو، بریک ایہدی کتھے ای اوئے؟ مال بہتا لد بیٹھے آں۔ بھار وی نئیں چکدی بھاگاں والی۔ حالات خراب ہوئے آ ایہدے۔ کوئی نئیں، عمران صاحب کول پیسے لے کے لاؤنا ایتھے میں۔ میں ذرا گیٹ بند کر دیواں۔ اوئے ہیلو بھائی۔ حاجی صاحب، آ گیا مال۔ کیہڑا مال؟ ایہہ۔ ایہہ کیہڑا مال آ؟ حاجی صاحب، جیہڑا مال تہاڈا اے، تسیں۔ اوئے، ایہہ تاں کوڑا لے کے آ گیا توں۔ تے کوڑا ای، میرا کوڑے دا ای کم آ۔ میرا کوڑے دا کی تعلق ہویا؟ اوئے، مال تاں اسیں چاول منگوائے گجراتوں، گڈی آؤنی آ۔ توں ایہہ کتھوں لے کے آ گیا؟ او حاجی صاحب، پتا کی گل، ایہہ مال آہی سیگا سویر دا لبھا، تہانوں میں دسیا وی۔ او یار، مال تینوں میں کدوں کہیا ایہہ مال لے کے؟ کوڑے والے آ اسیں۔ او میں تہانوں تڑکے کہیا وی میں اذاناں ویلے ٹوآ ایتھے ویکھیا وی توں ٹوآ ویکھیا ایتھے، مال لے کے آ گیا توں، ہیں؟ تہانوں کہیا سی اذاناں ویلے نکلدا تے آہی مال۔ اذاناں ویلے میں تے منگوایا ای نئیں مال، میرا اس مال نال کی تعلق آ؟ میرے بھرتی پین ڈئی آ وی اندر دس کو مکان دے وچ میں ٹوآ کڈھیا جیہڑا پورا کراؤنا میں ایہدے وچ۔ حاجی صاحب، مال۔ بکواس، بکواس کرن ڈیا، اگوں بکواس کردا۔ حاجی صاحب، ہر تیرا کی تعلق اے مال دا؟ باہر لے کے چل ایہنوں، بو آؤن ڈئی آ۔ نہا لیا کرو حاجی صاحب تسیں۔ او نہا لیا کرو نئیں، تیرے مال چوں بو آؤن ڈئی آ اوئے۔ توں بڑا ایتھے ساڈے واسطے۔ حاجی صاحب، دیکھو تسیں نصیباں۔ میں ویکھن، میں کہندا توں ایہنوں باہر لے کے دے، کوئی مہمان آ جائے گا، ایہنوں باہر کڈھ۔ حاجی صاحب، میری گل او میں کہندا باہر لے جا ایہنوں۔ ایہہ چ چھ ست ہتھ نہ لا، پرے ہو جا۔ اچھا، فیر ایتھے میری رک کے گل سن لو۔ چھ ست قسم دیاں آئٹماں وچ، حاجی صاحب۔ اوئے اج میں آئٹماں نوں کی کرنا؟ میں چاول منگوائے گجراتوں۔ تینوں کس بیوقوف نے کہیا میں کوڑے والی گڈی منگوائی آ؟ دس مینوں۔ ایہہ وی مال ای آ۔ ہاں، اور حاجی صاحب، ایہدے تہانوں فائدے میں تینوں کہندا پرے ہو جا۔ حاجی صاحب۔ ایہنوں باہر کڈھ گڈی نوں۔ گل سنو حاجی صاحب۔ اوئے ہتھ نہ لا۔ اچھا، گڈی باہر کڈھ۔ میری گل سنو، فیر ایتھے رک جاؤ، نئیں تاں فیر میں تہانوں ہتھ لا دینا۔ میں تینوں کہن ڈیا، اوہدے والے ہتھ آ، میرے کپڑیاں نوں نہ لا۔ حاجی صاحب، یقین کرو، ایہدے چ ہر قسم دی آئٹم آ۔ ایہدے چ تہانوں جوس وی بھرے لبھ جانے آ۔ اور بیبیاں نے پیمپر وی وچ صاف دے سٹے آ۔ پیمپر جا کے تے اپنے سیانیاں دے منہ نوں لا کے تے جا کے، پیمپر مینوں دینے آ؟ میرے گھروں 13 نیانے تیرے کول آ گئے آ رڑھ کے۔ حاجی صاحب، ایہدے چ 30-40 پیمپر آ۔ 30-40 پیمپر آ، اوئے، توں ایہنوں لے جا، رضائی بھرا لا۔ اچھا، میری گل تاں سنو حاجی صاحب، اک منٹ۔ پتا کی اے، اگر میں تینوں کہی جان ڈیا آ، میرا اس ٹائم بلڈ پریشر، ایہنوں لے جا۔ حاجی صاحب، میری گل سن لو، ایہدے چ بوتلاں وی آ، اوہ وی تہاڈیاں۔ بوتلاں کیہڑی میں تیری ایتھے، میں کی کرنیاں بوتلاں؟ ایتھے رکھیو حاجی صاحب۔ لے ایتھے رکھیو۔ ایہہ تہاڈی تیریاں بوتلاں صاف۔ تہاڈی موج لگ جانی اے، یقین کرو۔ میری موج کاہدے لگ جانی اے؟ وچ ددھ والے ڈبے وی آ ایہدے وچ، ددھ والے ڈبے حاجی صاحب خالی۔ مینوں کیوں سنائی جانا ددھ والے ڈبے؟ اپنے نیانیاں نوں دے جا کے۔ او میں تاں کہہ رہیا واں، تسیں اینا اینا وی جوڑو نا، تقریباً جگ بھر جانا۔ دیکھو مینوں کی سمجھ لیا اس بندے نے، میں چنگا بھلا کاروباری آدمی آں۔ حاجی صاحب، ایہہ وی کاروبار ای آ۔ اسیں سویر دے نکلے آں، تہاڈے کول اس ٹائم مال لے کے پہنچے آں تے پھولو، سب کجھ تہاڈا ای آ۔ میں کی ایتھے نال لائی جانا واں؟ ایدھر آؤ، آہ کٹا فروٹ۔ پرے چل۔ حاجی صاحب، کوڑے والے ہتھ نہ لا مینوں۔ اوہ کٹیا فروٹ وچ بہت آ۔ کٹیا فروٹ جا کے کتے سیانیاں دا ختم دوا جا کے۔ حاجی صاحب، چتری والا کیلا ایڈا ایڈا۔ چتری والا کیلا توں کھا لا، کی گل آ؟ ہیں، تیرے کیلا لنگھدا نئیں؟ کالا گلو۔ وی تیرا کاں جیہڑا اوہ اگے اڑ جاندا کیلے دے۔ حاجی صاحب، ادھے ادھے کنو وی آ وچ۔ ادھے ادھے کنو جا لے جا۔ لے جا۔ حاجی صاحب، میری تہاڈی مہربانی آ، دیکھو میں ہتھ جوڑدا، مال لہوا لو۔ کیہڑی نکر چ لاؤنا؟ ایتھے لاہ دیواں؟ او کیہڑی نکر چ؟ میرا ہے ای نئیں ایہہ۔ تینوں کیہنے کہیا میرا ایہہ؟ تسیں ہن صرف نا وی شرماؤن ڈئے آ بندیاں نے باہر۔ نئیں، شرماؤن کاہدے آؤنا، کی گل آ؟ تے لہواؤ۔ دھی دھیانی دے گھروں آیا ایہہ؟ او میری گل سنو تھوڑا۔ میں رکھنا نئیں ہیگا۔ ایہدے فائدے بہت آ تہانوں۔ ایہدے فائدے آ، توں اپنے منہ تے بنھ لا ایہہ سارا۔ ایہدا فائدہ کی؟ گدے بھراؤنے آ؟ تسیں اک کم کرو نا، تسلے چ پا کے اوہنوں چھت تے رکھ لو، سارا مچھر اوہدے آہرے لگ جاؤ، تہانوں ٹینشن فری ہو جائے گی تہاڈی۔ ہیں، لہواؤ مال، بہت کم دیاں شیواں وا۔ اور میں تہانوں اگلی گل دساں، اک دفعہ ایہہ چوں سونے دی انگوٹھی وی نکلی سی، اوہ وی ہو سکدا تہانوں کتے ودھیا نکل آوے۔ او مینوں تاں تیریاں گلاں توں لگدا کہ میں تیرے نال ایہہ دوسرا نا، آہ چنگجی رکشہ میں وی پا لواں اس مال واسطے۔ میرا دل ایداں دا ہون ڈیا، جنا توں ایہدی تعریف کری جانا، او ایہہ کچھ وی نئیں اے، ایہہ گند آ، ایہنوں کوئی سٹ کے آ باہر۔ حاجی صاحب، تسیں رکشہ پا لو۔ میرے مہمان آؤن والے آ، ایتھے کوئی آ گیا، میرے پلے ککھ نئیں رہنا، جا چل جا یار۔ میری گل سنو، اگر تسیں رکشہ پا لو، رل مل کے دوویں بھرا کھائی جاواں گے۔ او دُر پھٹے منہ تیری سوچ دے اوئے۔ او میں دروازہ کھڑکا کے کہواں کہ باہر کوڑا بھیج دیو۔ اوہ حاجی صاحب، پچھلے مال چوں چھ آواز لاواں کوڑے والا آ گیا، یعنی میں جیہڑی اوہ چھڈی آ دکان، ناں، معیار، اوہ سارا میں گوا لواں۔ حاجی صاحب، میری گل سنو، ایہہ چوں چھ چمچیاں وی نکلیاں سی۔ او چھ چمچیاں اپنے کسے ہوٹل تے دے، مینوں کیوں سنائی جان ڈیا؟ اوہ تہانوں فری اے نا ایہہ۔ نہیں فری، ایڈا توں کتے کارڈ بنا تا اے، صحت کارڈ بنا تا اے۔ اچھا، تسیں نہ ہتھ لاؤ، میں آپ لاہ دینا۔ شرما رہے آ ذرا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا، ایدھر ہو جا، میں تینوں کہی جان ڈیا آں۔ تیری گل سمجھ چ نہیں آؤن ڈئی۔ ایدھر آؤ ذرا، اک منٹ۔ ایہہ دیکھو، ایہہ شاپر بھریا پیا وا، ایہدے چ سیب ایڈے ایڈیاں دو کتلیاں وی آ، فلوٹر کٹیا پیا وا، کالا گلو اے وچ، تسیں کھاؤ گے، تہاڈی زندگی بن جائے گی۔ کالا چلو، میری گل سن نہیں رہیا، تینوں میں کی کہن ڈیا آں؟ اوئے، ایہنوں لے جا پرے، بو سمیل آؤن ڈئی، اودھر لے جا۔ تہانوں میں اگے کہیا بئی تسیں نہایا دھویا کرو۔ اوئے توں میرے کول جتیاں والے ڈبے لے کے آیا؟ آہ دیکھو۔ آہ وی نویں ڈبے بنے، توں لے کے آیا۔ اوئے ہوئے، آہ دیکھو، وچ فٹبال وی آ وچ۔ فٹبال لے جا کتے نوں، اوہ جیہڑا تیرا کالا جیہا منڈا، اوہنوں کھلا جا کے۔ 50 روپے دا فٹبال آ، تہانوں فری آ۔ اوہ نکر چ لاہ دیواں مال میں؟ مال کیہڑا آ؟ آہ مال ای آ۔ آہ دیکھو، پیکٹ بنے آ۔ مال کیہڑا توں ہدوانا لے کے آیا بئی مال لاہنا توں میرا؟ دس دے مینوں۔ آہ دیکھو، سرف دے پیکٹ وی آ وچ ایڈے ایڈے۔ سرف دے پیکٹ، اپنا منہ دھو، اپنا اندر دھو، اپنا دماغ دھو، تیری سرت آوے۔ عمران صاحب، کل ای ناراض ہون ڈئے، میں آپ لاہنا واں۔ اوئے پرے چل، چل پرے۔ اوہ نکر چ لاہ دینا میں۔ تیرے میں منہ ول ویکھی جان ڈیا۔ اوہ ویکھو، اک منٹ، میں لاہ دینا نکر۔ بکواس کردا اے۔ اچھا، تسیں، مینوں پتا۔ اوہ لاہ دینا، میرا وڈا منڈا اے ایہہ۔ ایہہ مینوں پتا تسیں بئی ایہنوں چوکے توں تھلے لاہنا اے۔ ایدھر آؤ ذرا۔ ایہنوں توں ماما ایہدا بئی توں کھاریوں لاہنا ایہنوں آ کے۔ دیکھو، وچ گاجراں وی آ دو۔ گاجراں آ، منہ مار، گاجراں کھا لا۔ مٹر وی آ۔ دُر فٹے منہ تیرے۔ اوئے ہوئے۔ اچانک ہوٹل تے۔ اور اک تہانوں ہور کم دساں، ایہدے چ مینوں ہینڈ فری وی لبھی سی اک ودھیا۔ تہاڈے کناں چ لگی ہووے، ایں تسیں ستے ہووے بیڈ تے۔ ستے ہوواں، میں گل کیوں ودھائی جان ڈیا آں؟ گل توں کیوں ودھائی جان ڈیا؟ میں تینوں کہن ڈیا نکل، میرے مہمان آؤن والے آ، میں تینوں اوہدا خرچہ خُرچہ دیندا، جیہدا ہیگا اوہنوں دے کے آ۔ پتا کی، حاجی صاحب، او جیہدا ہیگا اوہنوں دے کے آ۔ حاجی صاحب، میری گل سنو، غصے نہ ہووو، ایہدے چوں سینڈل وی نکلیا اک پیر ہدایت والا، گھٹو گھٹ 6-7 ہزار والا سینڈل آ، لیکن حاجی صاحب، اک پیر ای نکلیا۔ لوکاں دی موٹر سائیکل نکلدی اے، کسے دی کمیٹی نکلدی، تیرا سینڈل نکلیا۔ او توں کڈا کو برا بندہ، مینوں دل کردا میں تیرے سامنے کچھ کر لواں یار۔ مینوں اینا کو، توں میرے گھر کوڑے والا رکشہ لے کے آ گیا، چنگی۔ اوہ سینڈل تہاڈے پایا بہت اچھا لگے گا، تسیں پاؤ گے، لیکن اک پیر آ، لیکن اوہدی تسیں ٹینشن نہیں لینی، اوہ میری ذمہ داری اے۔ دوسری گڈی وی میں تہاڈے کول لے آؤں گا، اوہدے چوں آپاں دونے بھرا پھول کے دوآ پیر وی لبھ لاں گے اور تہاڈا مفت چ سر جانا وا۔ یقین کرو، اور سکریپ the rate بہت چڑھیا وا۔ ہن میں اک پیر پا لواں؟ ہاں، دوسرے اوہ تے اونا چکر پٹی کرا لو، جے دوآ پیر آؤگا، اوہ پٹی کھلا کے۔ اوئے، ایڈیاں کاہتے مینوں گلاں دسی جانا اے؟ ایڈیاں توں کاہتے مینوں دسی جان ڈیا؟ توں یکدم میرا واقف بن گیا آ کے۔ حاجی صاحب، 8000 دا اک پیر آ۔ 8000 دا پیر کی، پیر ای لاہ کے دے دینا؟ تہاڈی 16,000 دی لگ جانی دیہاڑی۔ آ جا لے کے چل۔ اچھا، میری گل سنو، اس تے ناراض نہ ہووو، لوہا وی نکلدا وچوں، اوہ تن کو بھا نکلیا ہونا، اوہ وی 200-250 دا ہو جانا۔ تانبے the rate بہت۔ ہتھ اپر کر، کوڑے والے ہتھ۔ نہیں، نہیں، میں، تانبا حاجی صاحب نکلیا ہونا، پاء پکا تانبا نکلیا۔ اوئے، ایہنوں گھر لے جا، ایہنوں پوری گڈی نوں اگ لا لا، ایہہ چ تانبا نکلیا وے، ایہدے وچوں تیرے دادے دی طلاق نامے دے کاغذ نکلے آؤن، ٹھیک اے کہ نہیں؟ ایتھے جو وی نکلے، ایہنوں لے جا۔ اچھا، پتا کی؟ ایتھوں لے جا۔ اچھا، میں لے جانا۔ اک اوہ پتا ہور کی کم آ؟ تسیں ایہناں نوں جیہڑا صاف صاف مال آ نا، ایہنوں فریج چ رکھا لو، بقایا میں سائیڈ تے لاہ دینا۔ فریج چ رکھ دے، کی اے ایہدے وچ؟ اوہ دوستاں لئی، کی اے ایہدے وچ؟ دوستاں لئی ٹھنڈا کر لو۔ دُر فٹے منہ، شاپر ٹھنڈے کر کے اوہناں نوں پلاؤنے آ۔ نہیں، وچ چنگا بھلا مال آ، تسیں شاپر، 6 نمبر شاپر نہیں پھولیا، اوہ جیہڑا گلستان کالونیوں لیاندا، اوہ تے چنگا بھلا مال نکلیا ہونا وا۔ اوہناں نے سویرے سیویاں پکائیاں سی۔ چل باہر کڈھ ایہنوں۔ ہیں؟ ایہنوں باہر کڈھ۔ خالی کر کے؟ آ خالی کیوں کر کے لے؟ میں ہن کداں؟ خالی کر کے توں آہ نکر چ لاہ دینا۔ میرے واسطے بڑا ساگ لے کے آیا پنڈوں۔ حاجی صاحب، پتا کی، تسیں گنے لے کے آیا تینوں میں۔ تسیں ہتھ پواؤ ایہنوں ایں۔ اوئے ہتھ بناؤ، جنازہ آ تیرا ایہہ؟ میں لہر چ تینوں اتارن لگا وی آہ۔ اوہ دیکھو حاجی صاحب۔ مٹی ایتھے۔ اوہ صابن دی گاچی وی نکلی ایڈی کو۔ میت نلا اپنے پیو دی جیہنے تینوں جمیا۔ اوہ دیکھو صابن، بہت پیارا صابن۔ جھگ وی بناؤندا صابن اوہ۔ تاں سر چینج کر کے ملو گے حاجی صاحب۔ ساڈا صابن جیہڑا آ، اوہ بچیاں واسطے زیور بناؤندا اے، جائیداد بناؤندا ساڈا صابن، اوہ وی جھگ ای بناؤندا آ جیہڑا اسیں استعمال کردے آں۔ ایہہ تہانوں لبھ جانا۔ او جا یار۔ اچھا، میری گل تاں سنو اک منٹ، میری گل سنو۔ ناراض ہو کے کہی جانا اے، مینوں ہتھ نہ لا، میں تیرے ایہہ جیہڑا تھپڑ مارنا اے، میں تیرے دند کڈھ دینے مار۔ اچھا، دند نہ کڈھو، میری گل سنو اک منٹ، میری چھوٹی جیہی گل سنو۔ ایہدے چوں نا عورتاں جیہڑے وال نہیں سر دے، اوہ وی وچ بہت آئے آ۔ تے 2500 دی سدھی دیہاڑی آ۔ او یار، تینوں ایہہ چ پیسے ملنے آ۔ اوہ چنگا 10,000 دے کلو آ وال۔ وال وکدے۔ ہاں۔ گھر جا، اپنے ساریاں دی ٹنڈ کروا دے۔ ٹھیک اے کہ نہیں؟ جنیاں خواتین وی، بندے وی، ٹنڈ کروا کے نا، سارے وال جیہڑے لیا کے نا تے چپ کر کے ویچ دے۔ تے کوئی روپیہ 20-25 ہزار آ جانا۔ او حاجی صاحب، نہ ایہہ کم کرو۔ ایہہ دیکھو مفت دا مال لبھن ڈیا۔ تینوں میں جو کہن ڈیا، اوہ نئیں تیری گل سمجھ چ آؤندی۔ میں ہنے ڈھیری کردا۔ مفت دا مال توں بڑا ایتھے ٹائلاں لاہ کے جان ڈیا۔ حاجی صاحب، اک منٹ ایدھر۔ اوئے، اوئے، تھلے اتر، تھلے، تھلے اتر۔ میں کہندا میں ایتھے ڈھاواں، اوہ دیکھو حاجی صاحب۔ اوہدے اتے بہہ، اوہدے اتے بہہ، چل، چل اوہدے اتے بہہ، اوہدے اتے بہہ، لے کے چل ایہنوں۔ حاجی صاحب، اوہ دیکھو پرانا بٹوا وی اے وچ اک۔ بٹوا اوتھے، چل لے کے چل۔ میری صلاح میں لاہواں ہن مال ایتھے۔ میں تینوں کہن ڈیا ایتھوں لے کے نکل جا۔ تسیں مینوں صرف 5 منٹ دے دیو، اوس نکر چ مال لا کے میریاں جانیاں دے دیو۔ او مال میرا ہے ای نئیں ایہہ۔ حاجی صاحب، مال ای انج جاؤں گا میں۔ اوئے، انج ہے نئیں، میرا نئیں ایہہ، ایہہ میرا مال نئیں ہیگا۔ کیہڑا مال آ؟ میرے رشتے دار آ جان، کوئی ملن والا آ جاوے، توں کی کر، جا لے کے نکل۔ آہ دیکھو، رشتے دار۔ میں تینوں کہہ رہیا، میرا دماغ پھٹ رہیا ہن، لے کے۔ اچھا، میری چھوٹی جیہی گل سن لو۔ رشتے دار گھر آؤندے کچھ لے کے، اوہناں نے خالی ہتھ آؤنا، تے میں تہاڈے لئی اینے بھرے شاپر لے آیا۔ منٹ لگنا، میں مال لاہ کے غائب۔ تہاڈی مہربانی۔ چل لے کے چل۔ اج لہوا لو، زندگی چ تینوں بھیجیا کیہنے آ؟ بس زندگی چ تہانوں کوئی کم نئیں کہیا۔ تینوں بھیجیا کیہنے آ؟ توں میری چھیڑ بن کے آ گیا۔ توں مینوں کیوں کھپاؤن ڈیا؟ میں تینوں کہندا باہر لے کے نکل جا۔ حاجی صاحب، اج مال لہوا لو، باہر بارش پین ڈئی اے۔ مجھ، کیہڑا توں پاپڑ لے کے آیا میرے واسطے؟ مال گلا ہو گیا۔ مینہ دے نال تیرے پاپڑ بھج جانے سارے۔ اوئے ہوئے، حاجی صاحب دیکھو، ایہہ شاپر اے نا، ایہدے چ کنا کچھ ای اے۔ ایہہ دیکھو، ایہہ تہاڈا ای اے صاحب۔ پرے کرنا جیویں۔ ایہہ شاپر پھڑو، تہاڈا ای۔ وچ بڑا قربانی دا گوشت آ، وی میں فریج چ رکھوا دینا اے۔ اتلے خانے چ رکھ لو۔ پرے چل۔ میں کہندا رکھ۔ تینوں کہندا پرے چل جا۔ حاجی صاحب۔ چل جا پرے۔ حاجی صاحب، پرے جا۔ آہ وزن تے دیکھو کنا۔ لے وزن کرو تے۔ ایہہ دیکھو۔ تیری دادی دیاں والیاں ایہدے وچ۔ وزن دیکھو ذرا، ایہہ ماڑا جیہا ہتھ لا کے دیکھو۔ لے ہتھ ویکھو۔ اوہ 1.5 کلو دا پکا نظام۔ میں ایہدا بخار چیک کرنا، مینوں ہتھ کیوں لوائی جاندا؟ دیکھو نظام، ایہہ جو نکلیا ہتھ لا کے۔ توں میرے توں مار کے صدقہ سٹنا۔ اوئے کوڑا آ، تیری گل کیوں نئیں سمجھ آؤندی؟ کوڑا آ ایہہ۔ بھائی صاحب، جو کچھ نکلیا تہاڈا ای اے، میں کی لجانا؟ آہ پھڑو ایہنوں۔ چل لے کے چل ایہنوں۔ دیکھو میں خالی ہتھ نئیں آیا، آہ پھڑو۔ لے جا ایہنوں پرے لے جا۔ چلو ایہنوں میں لائی جاندا پرے۔ ایہہ اک ہور لے لو، ایہہ رکھ تا ای، تے آہ لے لو حاجی صاحب، ایہہ ویکھو، ایہہ بہت مزے والا۔ ایہنوں چھل کے دے پہلاں مینوں۔ چھل۔ توں مینوں کیہڑا کنوں دین ڈیا؟ مینوں منٹ کو بعد اگے کری جاندا توں۔ کیہڑا مینوں مالٹا دین ڈیا آ وی آہ لو چھل کے کھا لو؟ تہانوں کوئی ہور دے داں، اگر نئیں پسند تے دسو مینوں۔ توں جانا اے کہ نئیں جانا؟ میں جانا گڈی لاہ کے۔ ایہہ ہنے ای ایتھے لاہ دینا میں۔ یار، تینوں کیہنے منگوائی گڈی؟ حاجی صاحب تو تینوں تیری ماں دی قسم، تے کوئی گڈی کیہنے منگوائی؟ حاجی صاحب، پتہ کی اے، اس علاقے چ گڈیاں دا تہاڈا ای کم آ۔ اوئے، ساڈے کول چاولاں دیاں گڈیاں آؤندیاں آ، چولا، چاولاں دیاں۔ تے ایہدے چ چولا، چولاں دیاں گڈیاں آؤندیاں ساڈے کول۔ لے، مینوں چولاں توں یاد آ گیا، ابالو چولاں دی پنی وی آ وچ اک۔ ایہدے وچوں مسر وی لبھ جانے آ، آنڈے وی لبھ جانے آ، ایہدے وچوں صدقے دیاں چیزاں وی لبھنیاں۔ لو، تہاڈا ناشتے دا وچوں سارا کچھ ای لبھنا آ۔ ایتھوں نکل جا، ایتھوں نکل جا۔ بھائی صاحب، دیکھو، آنڈے وی نکلے آ، لو، تہاڈا ناشتے دا سر گیا۔ چل، لے کے نکل۔ مینوں پتہ تینوں ایہہ شاپر پسند۔ حاجی صاحب، گڈی نوں ہتھ نہ لائیو۔ لے کے نکل، میں کہندا، میں ٹھڈ مارنا تیری گڈی نوں۔ حاجی صاحب، بہت مال آ وچ۔ میں کہندا، اک منٹ مارو، دروازہ کھول، باہر چل۔ توں باہر نہ نکل، میں تیری گڈی سمیت تیرے مال نوں وی اگ لا دینی اے تے تینوں وی لا دینی اے۔ اس توں پہلاں اوتھے دروازہ کھول۔ حاجی صاحب، اگ کھول دروازہ۔ گھر دروازہ کھول۔ ایہنوں اگ لاؤن دا گھر گیس نئیں آ رہیا۔ میں کہن ڈیا دروازہ کھول، کھول دروازہ، چل لے کے چل۔ حاجی صاحب، میری گل سنو۔ چل، چل، ایہنوں لے کے چل۔ ایدھر تے آؤ تسیں۔ او ماڑا دھیان مارو، ایدھر آ کے نظر پینی تہاڈی۔ حاجی صاحب، میری گل سنو۔ نظر مارنی۔ حاجی صاحب، اک منٹ نظر مار لو۔ او کیہڑی تیری ماں والی فصل ہون ڈئی آ؟ ایدھر آؤ، نظر تے مارو، بہت اچھا مال آ وچ۔ او تاراں وی وچ تانبے دیاں۔ ایدھر آؤ، ایدھر اک منٹ آؤ تے سہی۔ تینوں میں کہندا نکل جا ہن۔ ایدھر آؤ ذرا، تہانوں دکھاواں، اک منٹ آؤ تے سہی ذرا میرے کہن، آہ دیکھو۔ چل۔ گیٹ کھول۔ آہ دیکھو۔ گیٹ کھول، گیٹ کھول میں کہنا۔ ہیں؟ گیٹ کھولو۔ ایہدا؟ اوئے، اوہدا کھول۔ ایہہ وی کھول۔ کھول گیٹ۔ میں تینوں کہی جاندا میں اگ لا دینی آ۔ کھول گیٹ، گیٹ کھول۔ صاحب۔ گیٹ کھول۔ کی کرن ڈئے؟ تینوں میں کہیا گیٹ کھول۔ میں کہندا رکھ لو مال۔ گیٹ کھول۔ رکھ لو مال، حاجی صاحب۔ گیٹ کھول، گیٹ۔ کھول لیا گیٹ۔ چل باہر کڈھ ایہنوں۔ باہر کی کڈھنی حاجی صاحب؟ باہر کڈھ ایہنوں۔ حاجی صاحب، ایہہ تہاڈی مہربانی، لہوا لو، زندگی بنی۔ تینوں کہی جان ڈیا، جا چل جا ایتھوں۔ میں نئیں جانا۔ جا چل جا، گڈی لے کے چل۔ ایتھے کھلوتی گڈی، میں چلاں۔ اوئے ایہنوں لے کے چل۔ اپنے بچے نوں ایتھے مری لے جا، جا۔ میں تینوں کہندا ایہنوں لے کے چل، لے کے چل ایہنوں۔ ایہہ چ بچے بہا، فیر علاقہ گھما اوہناں نوں، ایداں دی گڈی زندگی چ نئیں ویکھی ہونی۔ میری